نبیاں دے سردار دی زندگی دے آخری لمحات آخری ویلے میرے آقا علیہ السلام کی وصیتاں کر دے پینے الصلاة او لوگوں نماز دا خیال کرے آجے او لوگوں نماز دا خیال کرے آجے او لوگوں نماز دا خیال کرے آجے میرے آقا علیہ السلام دیاں یاداں دا محور مسلمانوں ایک عجیب ہی سمت اختیار کر چکے آسی میرے آقا علیہ السلام میدان احد اندر گئے میرے نبی نے احد والیاں واسطے دعا کی تھی پھر میرے آقا علیہ السلام نے ممبر منگوا کے میرے نبی ممبر تے بیٹھے صحابہ نو خطبہ ارشاد فرمایا میرے نبی کی آندے دے او میں نے جان سارو اج میں نو اپنے پراواں دے یاد آ رہے اج میں نو اپنے ویر یاد آ رہے دے صحابہ کہن لگے سونیوں کیا سی تواڈے ویر نہیں آ کیا سی تواڈے پائی نہیں آ فرمایا تم اصحابے او تسی میرے صحابہ ہو تسی میرے ساتھیوں تسی میرے دوستو میرے پائیوں نے جڑے بعد اندر آن گے میرے پرانے اے اللہ سانو اس زمرے اونا پائیاں دے زمرے اندر شامل فرما اے اللہ سانو اونا پائیاں اندر شامل فرما جنہ پائیاں دی یاد نبیاں دے سردار علیہ السلام نو آ رہے تھے مسلمانوں اگر بے نماز ہوئے گا کیویں نبی دا پائی بن جائے گا اللہ اکبر کبیرہ کیونکہ نبیاں دے سردار علیہ السلام دی آخری وصیت دے الصلاة اوہ اپنے باپ دی وصیت نو یاد رکھنا ہے ماں دی وصیت نو یاد رکھنا ہے دوست دی وصیت نو یاد رکھنا ہے اور میرے پیر دے وصیت نو بے یاد رکھیا کر اور ساری امت سارے نبی قیامت والے دنے کہن گے رب نفسے کلہ ہی میرا پیر کہے گا رب امت اس پیر دی وصیت نو بھول گیا اس پیر دی وصیت نو یاد رکھیا کر او کلہ ہی پیر مسلمانوں ساریاں امتاں مل کے نبی موسیٰ علیہ السلام دے پاس آدم دے پاس ابراہیم دے پاس عیسیٰ دے پاس جان گے سارے پیغمبر کہن گے جنہ آج ساڑھا رب غصے اندر ہے اس تو پہلے اللہ نے اسی اتنے غصے اندر نہیں بیکھیا آج اسی سفارش نہیں کر سکتے آج ساڑھی بات نہیں منی جائے گے تسی آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پاس جاؤ دا او پیر جنہیں سفارش کر دیئے او پیر جنہیں قیامت والے دن بھی کہنا ہے اللہم امتے کدے مانگدا دعاواں بہ کے یاراں دے وچ او کدے روے پیا کلا جا کے غاراں دے وچ او کتنا امت دا احساس سے پیر نو سارے عمراں او رب نو مناوندا رہیا اس پیر دی آخری وصیت نو یاد رکھیا کر او پتھر مارن والے یارا کدے تو میرے والے آویں قسم خدا دے تینو سینے لاواں کتے دوزخ نہ تو جاویں اس پیر دی آخری وصیت الصلاة انہوں یاد رکھیا کر نماز قائم کریا کر نماز سیدھی کر کے پڑھیا کر نماز وقت دے پڑھیا کر وقت دے حفاظت کریا کر خشوع اور خضوع دے نال پڑھیا کر کیونکہ جدوں بھی کوئی پریشانیاں دے نبیاں دے سردار علیہ السلام نو آپ کی فرمایا کر دے یا بلال اقیم الصلاة ارحنا بہا بلال پریشانی آ گئے غم آ گیا ہے بلال اٹھو نا اذان کہو نا اقامت کہو نا نماز پڑھنی ہے اللہ دکھڑا دور کر دے اللہ غم دور کر دے اللہ پریشانی دور کر دے اور مسلمانوں گناہاں دے بخشش واسطے نماز بارش نہیں ہو رہی نماز سورج گرہن لگ گیا ہے نماز چاند گرہن لگ گیا ہے نماز اللہ اکبر کبیرہ اور مسلمانوں جانگے تے پھر بھی نماز
عام حالات نے تے پھر بھی نماز اللہ نے مسلمانوں دو خوشی دے دن دیتے نا عید الفطر عید الاضحیٰ کائنات رب نے ایک اضافی نماز بھی دے چھڑی اللہ اکبر کبیرہ کیونکہ نماز وجعلت قرۃ عینی فی الصلاۃ کیونکہ نماز میرے پیری اکھا دے ٹھنڈک گئی اللہ اکبر کبیرہ اگر سکون چاہنا ہے اطمینان چاہنا ہے چین چاہنا ہے زندگی اندر راحت چاہنا ہے اللہ اکبر کبیرہ نماز پڑھیا کر نماز ادا کریا کر میرے نبی دے آخری مسلمانوں آخری زندگی دے آخری لمحات آخری ایام چل دے پہنے اللہ نے تینہ باتاں دا حکم دے دیتا فرمایا سونیو سبحان اللہ دیاں تسبیحاں ودا دیو الحمدللہ دے وظیفے ودا دیو سونیو استغفر اللہ دیاں تسبیحاں زیادہ کر دیو نبیان دے سردار علیہ السلام نے اللہ دے مشورے دے نال ایک دعائی بنا لے سبحانک اللہم ربنا اللہم اغفر لے اما جان عائشہ فرما دیا دے سورہ نصر دا زدہون تو بعد نبیان دے سردار نے یہ دعا نہ رکوع اندر چھوڑے نہ سجدے اندر چھوڑے آپ رکوع اندر بھی دعا پڑھ دے رہے آپ سجدے اندر بھی دعا پڑھ دے رہے مانا کیے سبحانک اللہم ربنا وبحمدکا اے اللہ سبحان بھی تو اعلیٰ بھی تو اللہ حمدہ بھی تیریاں سناوہ بھی تیریاں اے اللہ تیرا گناہگار بندہ تیرے کو اپنے گناہاں دے معافی مانگدا پیائی حالانکہ میرے نبی دا دے گناہ ہے ہی کوئی نہیں سی کہتے میرے آقا علیہ السلام دے دل اندر گناہ دا تصور تک نہیں آیا سی لیکن امت دے تربیت کی تھی امت نو سبق دیتا جا رہے اس واسطے مسلمانوں گناہ بخشوانا چاہنا ہے اللہ اکبر کبیرہ چاہنا ہے اللہ میرے گناہوں میں گناہوں تو پاک صاف کر دے میرے گناہ مٹا دے سجدے اندر سر رکھیا کرتے ہیں کیا کر سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لے ترجمہ کیے معافیاں دے کلمے آج پھیرے اللہ سوڑیا گالے پسند تینو ڈھیرے اللہ سوڑیا